قرآن پاک دی بڑی مشہور و معروف آیا مبارکہ جناب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ بندہ سر لا کے قرآن پاک پڑھے تے سن کے سبحان اللہ آکھیے تے اللہ 90 نیکیاں عطا فرماندا ہے، تے جے سر تو بغیر قرآن پڑھیے تے پھر انہوں سن کے سبحان اللہ آکھیے تے نیکیاں 3 نہیں لبدیاں، نیکیاں پھر بھی 90 ہی اللہ عطا فرماندا ہے۔ متے توڑے ذہن وچ خیال ہوئے بھی ہن کیڑا مولوی سر لا کے پڑھیا، ہن شاید نیکیاں تھوڑیاں ملن، پویں سر لا کے پڑھیے تے پویں بغیر سر تو، پر جدوں اپنے ہونٹاں دے وچوں سبحان اللہ دی آواز کڈھیے تے اللہ رب العالمین 90 نیکیاں عطا فرماندا ہے، اور ایک پلیا پلایا نور دا بوٹا بھی رب جنت وچ عطا فرماندا ہے۔ کی آکھیے تے ماشاءاللہ پھر بولیا جے کی آکھیے تے اے جڑے بندے تسی وچوں ٹلے ٹلے ہو کے سبحان اللہ آندے ہو، حساب لایا جے تانوں بوٹے بھی اس حساب نال ہی لبنے، پھر اے نہ کہہ دے یا اللہ اے فلانے بندے دا تے چنگا صحت مند بوٹا تے میرا ٹنڈا جا کیوں ہے، انج نہیں، پھر محبت نہ بولو ذرا سارے کوئی سبحان اللہ۔ اے متھے تے وٹ پا کے انج تقریر نہیں سننی چاہیے، سرکار دے غلام بیٹھے ہو، سرکار دی آلے پاک دی محبت لے کے آئے ہو، چہرہ مسکراندہ ہوئی نظر آنا چاہیے، چہرے تے ہر ٹائم بندے دے انج وٹ پیا ہون، متھے تے تروڑیاں تے انج ٹھیک بھی نہیں، بلکہ میں ایک حدیث پاک اے بھی پڑھیا ہے کہ جیڑا بندہ ہر ٹائم متھے تے انج تیوڑیاں پا کے بیندا رہے، اے بھی منافق دیاں علامتاں وچوں ایک علامت ہے، منافق دیاں علامتاں وچوں بھی ایک علامت ہے کہ ہر ٹائم بندہ انج کوریاں پا کے وٹ کے بیندا رہے ایک دوسرے لو، نہیں، سرکار دی آل دی محبت ذکر جا کے بیٹھے ہو، اس واسطے متھے وٹ پا کے نہیں، چہرہ مسکراندہ یا نظر آنا چاہیے سرکار دے امتی دا۔ حضرات گرامی مفسرین کرام نے لکھیا جدو کائنات دے والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ تشریف لے کے آئے نا، تو صحابہ کرام علیہم الرضوان نے دیکھیا کہ دور دراز علاقیاں بچوں سرکار دے غلام سرکار دی بارگاہ وچ آندے نے، تو صحابہ دے دل وچ خیال آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ اسی کچھ مال پیش کریے، کچھ مال حضور دی بارگاہ پیش کریے، عرض کریے آقا اے مال حضور تسی رکھو، دور دراز علاقیاں وچوں تواڈے امتی تواڈی بارگاہ وچ اوندے نے مسائل پوچھن واسطے، تے آقا جیڑا باہروں بندہ آئے او دے کھان دا بھی انتظام تسی کر دے ہو، او دے رہن سہن دا بھی انتظام کر دے ہو، اے آقا مال اوتھے خرچ کر لیا کرو۔ صحابہ نے اپنے ذہن وچ ایک پروگرام بنایا، مسجد نبی شریف وچ بیٹھ کے انہاں اے پروگرام بنایا، رب کائنات نے قرآن نازل فرمایا۔ میں گجراں والے تو آیا تے میں بھائی طارق وڈائی صاحب نے عرض کیتا سی، میں میں پوچھیا سویرے میں کنے بجے ٹائم دیو گے، انشاءاللہ 11 بجے، میں کہا 12 بجے تو ہو سکتا کوئی 5 منٹ 10 منٹ پہلے دے دیو، 11 بجے والا چکر کوئی نہیں۔ یہ مینوں ہس کے آندے نے کیوں، میں کہا فیصل آباد وچ میں بھی آندا جانا، مینوں پتہ ہے فیصل آباد دی چھیتی ٹائم نہیں دیندے، ناراض تے نہیں ہو گئے، ویسے خوش طبی واسطے جملہ بولے ہے، تے رات دا ٹائم کافی ہو چکے ہے، اس ٹائم 12 بج گئے نا کہ نہیں، اللہ نہ کرے کسے دے بج جان، اللہ نہ کرے کسے دے 12 بجن، آندہ نہیں تیرے تے فلانے 12 بج گئے۔ باقی ایک گل ہے اسی 12 نو مننا نہ لے ہاں، نہیں جی میں تسی سبحان اللہ دے ہو، میرا خیال ہے میں ادھا کو گھنٹہ ہی کڈاں گا تواڈے سامنے، بولیے ذرا محبت نہ بولیے یارو سبحان اللہ۔ تو سید شبیر حسین شاہ صاحب دا ایک جملہ یاد آ گیا، وہ خوش طبی کدی کدی فرماندے ہوندے سن، آندے سن ایک سنیاں کولوں اسی سبحان اللہ ہی لینی ہوندی ہے، وہ بھی ترلے ترلے کر کے لینی پیندی ہے، انج نہیں ذرا دل جمی نال بیٹھے ہو محبت نال تے وسیع و ظرفی نال ذرا بولو ایک باری ذرا سبحان اللہ، انج ماشاءاللہ، پھر پیار نہ بولیے ذرا سبحان اللہ، انج سبحان اللہ دی داد انج آوندی رہے نا تے خطیب دا آٹومیٹکلی دل کردا کہ یار میں بولاں، تے جدوں سبحان اللہ تواڈے کولوں ترلے کر کے لینی پیندی نا، اودوں پھر یہی دل کردا اللہ جے تھکے پینے تے میں تے اگے نہ تو چوکا تھکے ہاں، پھر وہ خطیب ایتھوں اٹھدا ہی نہیں ہوتا، تھلے تھلے رہندا ہے۔ تے ایک ہور جملہ مینوں شاہ صاحب دا یاد آیا، وہ کدی کدی فرماندے سن، آندے ہن جنہ ٹل اسی تواڈے تو لوانے نا، آکھو یار آکھو آکھو، آندے سن کدی تسی سنی اپنے مولویاں نو داد دین لگ پو نا ماشاءاللہ سبحان اللہ دی، تے تواڈے مولوی کو 20 سال ہور کڈ جان دنیا تے،
سال ہور شاہ جی ہو کیوں آندے نے ادھا ٹل تے ساڈا تقریر تے لگدا ہے تے ادھا تواڈے تو داد لین لگیا لگ جاندا ہے کدی تسی داد دین دا انداز بناؤ نا اپنے خطیب نو سننے دا انداز بناؤ تے انشاءاللہ لطف آئے گا بولیے ذرا ایک بار سبحان اللہ اللہ تانوں سلامت رکھے سرکار دے صدقے صحابہ کرام نے پروگرام بنایا کہ حضور دی بارگاہ چ مال پیش کرنے ہیں عرض کرنے حضور اے تسی اپنے غلاماں تے خرچ فرماؤ ادھر جدو توجہ حضرات بڑی توجہ جدو صحابہ پروگرام بنایا کہ سرکار دی بارگاہ بھی چلنے ہیں تو جا کے اے عرض کرنے ہیں ادھر رب کائنات نے جناب جبریل نو فرمایا جبریل مولا حکم فرمایا چل میرے حبیب دی بارگاہ یا اللہ جا کے کی کما تیرے حبیب نو اللہ کریم فرمایا جبریل میرے محبوب دی بارگاہ چل پہلے جا کے میرا سلام کہے پھر میرے محبوب نو میرا پیغام دے جناب سیدنا جبریل امین عرض کر دینے اے پروردگار عالم مولا حکم فرما یا اللہ کی تیرا پیغام لے کے جانے رب کائنات نے فرمایا جبریل میرے حبیب دی بارگاہ وچ چلا جا میرے حبیب نو جا کے کہہ سونے رب کائنات فرما رہا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى اللہ سلامت رکھے لو جیڑا رب دا قرآن سن کے بول دیا دے سبحان اللہ جناب جبریل مصطفیٰ کریم دی بارگاہ دی اندر آئے نے آکے عرض کی تھی السلام علیکہ یا رسول اللہ میرے نبی نے فرمایا وعلیکم السلام فرمایا جبریل کیویں آئے جبریل عرض کر دینے سونے رب کائنات دا نالے تے تھوڑے والے سلام لے آیا نالے مالک دا پیغام لے کے آیا سونیا نالے تے سلام لے کے آیا نالے مالک دا تھوڑے وال پیغام لے کے آیا فرمایا جبریل دس کیڑا پیغام لے کے آئے عرض کی تھی سونیا اللہ پہ فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى سونیا رب کائنات پہ فرماندا محبوب تسی کہہ دیو قل سونیا اپنے وحی یوحا والے سونے سونے لب کھول دیو میٹھا میٹھا بول دیو سونیا اپنے وحی یوحا والے لب کھولو میٹھا میٹھا بولو مولا میں کیا کھا رب کائنات فرمایا حبیب تسی فرماؤ اللہ اسألکم علیہ اجرا اے میرے غلاموں میں تھوڑے تے بڑے احسان کیتے نے تسی جہنم دے گڑے دے کنارے دے اتے کھڑے سو میں جہنم دے گڑے دے کنارے تو چک کے تو آنو جنت دی دہلیز تک لے کے آیا ہوں تسی ایک دوجہ دے دشمن سو میں تھوڑیاں دشمنیاں مکا کے تو انہوں ایک دوجہ دا پرا پرا بنائے اے جے آنکھوں تے میں ایدے تے رب دا قرآن بھی پیش کر دینا رب کائنات نے فرمایا اللہ فرمایا وَاذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا وکنتم على شفا حفرت من النار فانقذکم منها سونیا تسی فرماؤ اے لوگو تسی جہنم دے گڑے دے کنارے دے اتے کھڑے سو میں جہنم دے گڑے دے کنارے تو چک کے تو انو جنت دی دہلیز تے لے کے آیا ماں تسی ایک دوجے دے ویری سو میں تھوڑیاں ویرہ کھیریاں ختم کر کے تو انو ایک دوجے دا پرا پرا بنائے تو اڈے دلہ وچ محبت
محبت کٹ کٹ کے بھر دیتی ہے فرمایا تسی جہالت دے اندھیریاں وچ بھٹک دے پھر دے سو تانوں اسلام دی روشنی دے نال مالا مال کیتے المختصر میں تھوڑے تے بے شمار احسانات کیتے نے اور ان احسان کر کے بھی میں تھوڑے کولوں کسی احسان دا بدلہ نہیں مانگدا سونیا کیوں نہیں مانگ دے جملہ توجہ نہ سننا آقا انہیں تساں ساڑے تے احسان کیتے نے آقا سانو جہنم دے کنارے تو چک کے جنت دی دہلیز تے لے کے آئے ہو ساڑیاں نفرتاں دلاں دیاں کڑ کے اے دلاں وچ محبت پائی دے ساڑیاں دشمنیاں مکا کے سانو ایک دوجے دا پرا بنایا جے آقا سی کفر دے اندھیرے وچ بھٹک دے پیسا سانو کفر دے اندھیرے وچوں کڑ کے اے نور دی روشنی واللے کی آئے ہو اے نور اسلام واللے کی آئے ہو سونیا احسان کیتے دے پھر بدلہ کیوں نہیں مانگ دے پھر ایدہ اجر کیوں نہیں مانگ دے میرے نبی نے فرمایا غلاموں ایدی بجائے میں اللہ دا نبیاں علامہ خلیقی صاحب تو ہاڑے توجہ دا طالب ذرا توجہ فرمانا فرمایا میرے غلاموں میں تھوڑے تے ان احسان کیتے نے مگر کسی احسان دا بدلہ نہیں مانگ دا سونیا کیوں نہیں مانگ دا فرمایا اس بات میں اللہ دا نبیاں میں تھوڑے کولوں منگن نہیں آیا میں تھوانوں ونڈن واسطے آیا فرمایا تھوڑے کولوں میں منگن نہیں آیا فرمایا رب دا نبیاں فرمایا منگن نہیں آیا بلکہ میں تے ونڈن واسطے آیا ہویا میں تے ونڈدا پیا وا فرمایا انما قاسم واللہ یوتی فرمایا اللہ مینوں دیندا ہے میں کائنات وچ تقسیم کرنے واسطے آیا ایسے باتیں تاندلیاں والے دا پیر سید محمد ناصر شاہ بولیا ناصر شاہ بول کے آنے نے خدا فرما یا محبوبہ زمانے سارے تیرے لیں خدا فرما یا محبوبہ زمانے سارے تیرے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے عرش والے فرش والے دیوانے جدا جدا عقیدہ تے ایمان گل ٹھیک ہے او محبت دینا سینے دا دل لا کے سجا ہاتھ بلند کر کے کواری آکھو عرش والے فرش والے ماشاءاللہ ماشاءاللہ اور میں خالق ساری دنیا دا تو مالک ساری دنیا دا کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے نے کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے نے گرامی قدر حضرات میرے مصطفیٰ کریم فرمایا غلاموں میں تھوڑے تے ان احسان کیتے نے مگر کسی احسان دا بدلہ نہیں مانگدا کیوں نہیں مانگدا فرمایا میں رب دا نبیاں فرمایا منگن واسطے نہیں آیا میں تے ونڈن واسطے آیا فرمایا میں ونڈن واسطے آیا ہویا گرامی قدر حضرات توجہ دا طالبہ رب کائنات فرمایا معبود تسی فرماؤ کسی چیز دا اجر طلب نہیں کردا سونا نہیں مانگدا چاندی نہیں مانگدا ہیرے موتی نہیں مانگدا ام المومنین سیدہ عائشہ صدیقہ راویہ نے فرمایا نے کائنات دے نبی نے فرمایا میرے غلاموں اگر میں چاہواں گل توجہ نہ سننا آج اس دور کوئی بندہ بول کے آدھے نبی کے چاہنے سے کچھ نہیں ہوتا اور اماں جی دا جواب سنو آپ فرمایا نے لوگوں میں نبیان دے امام دے زبان مقدس تو سنے امام الانبیاء نے فرمایا میرے غلاموں اگر میں چاہواں احد پہاڑ نو اشارہ کرا احد پہاڑ میرے نال سونے دا بن کے ٹرن لگ پوے گا میرے نبی فرمایا غلاموں میں کسی چیز دا بدلہ نہیں مانگدا
الا المودۃ فی القربا، فرمایا اتنی بات ضرور ہے میرے قریبیاں دے نال مودت کریاں جے، میرے قریبیاں دے نال پیار کریاں جے، میرے قریبیاں نال محبت کریاں جے۔ آدھرا سن، محبت مصطفیٰ کریم دے قریبیاں دے نال کریے تے کی ملدا ہے؟ تفسیر الکشاف دی اندر علامہ زمخشری نے نقل کیتا ہے، اے سعادت الدارین فی فضائل الحسنین دی اندر اے نبی رہ شیخ محقق نے نقل کیتا ہے۔ تفسیر روح البیان دی اندر علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نے نقل فرمایا ہے، میرے نبی دی بارگاہ چرد کیتی سونیا تسی فرمایا میرے قریبیاں نال محبت کرو، میرے قریبیاں نال پیار کرو۔ سونیا اے تے فرماؤ جیڑا تواڈے قریبیاں نال پیار کردا ہے سونیا اونوں کی انعام ملے گا، اونوں کی انعام ملے گا۔ میرے نبی دا ارشاد سن کے اپنے سینے وچ ٹھنڈ پاؤ۔ میرے نبی نے فرمایا غلاموں سن لو، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدا، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنا، الا ومن مات علی حب آل محمد مات مؤمنا مستکمل الایمان، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات تائبا، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مغفور اللہ، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم بشرہ ملک الموت بالجنہ، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم یزف الی الجنت کما تزف العروس الی بیت زوجها، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات علی السنت والجماعہ، الا ومن مات علی بغض آل محمد صلی اللہ علیہ وسلم لم یشم رائحۃ الجنہ، الا ومن مات علی بغض آل محمد صلی اللہ علیہ وسلم مات کافرا او کما قال علیہ الصلوۃ والسلام۔ اپنے نبی دا فرمان تیرے سامنے پڑے اے او الفاظ نے جڑے آمینہ دے لال دی زبان مقدس چوں نکلے نے، ہن ذرا انہاں دا ترجمہ بھی سماعت کر۔ میرے نبی نے فرمایا میرے غلاموں سن لو، جڑا میری آل دی محبت اپنے دل وچ لے کے جائے گا، میرے نبی نے فرمایا غلاموں سن لو، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدا، فرمایا جڑا میری آل دی محبت اپنے دل وچ لے کے جائے گا او دی موت عام موت نہیں ہوے گی بلکہ او تے شہید دی موت دنیا تو جائے گا۔ نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، جدیدیت، جدیدیت، کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا سن لو، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنا، فرمایا جڑا میری آل دی محبت اپنے دل وچ لے کے جائے گا، فرمایا بے ایمان ہو کے نہیں جائے گا بلکہ مومن ہو کے دنیا تو جائے گا۔ فرمایا مومن ہو کے جائے گا۔ آقا مومن دے کئی درجے نے، ایک درمیانے درجے دا مومن، ایک ہولے درجے دا مومن، ایک اعلیٰ درجے دا مومن۔ آقا جڑا تھوڑی آل محبت کر کے جائے گا سونے ہولے درجے دا مومن رہے گا یا درمیانے یا ہائی درجے دا مومن ہوئے گا۔ میرے نبی نے فرمایا سن لو، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنا مستکمل الایمان،
فرمایا جڑا میری آل دی محبت لے کے دنیا تو جائے گا ہولے درجے دا مومن نہیں درمیانے درجے دا مومن نہیں فرمایا کامل مومن ہو کے دنیا تو جائے گا توجہ حضرات ایک جملہ ایک ہو رہے تھے عرض کرنا چاہنا حضور دی آل محبت کرنے والے سرکار دے غلام بیٹھے ہو میرے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا فرمایا جڑا میری امت دا سب تو ہولے درجے دا مومن ہوئے گا فرمایا جدو پل سرات تو لنگے گا فرمایا تھلے جہنم دی آگے دے شولے بھڑک دے ہونگے جدو اتے مومن دا قدم آئے گا جہنم دے شولے بول کی آکھنگے جزیا مومنو فإنہ نورک اطفا لہبی او نبی دے غلامہ چھتی چھتی لنگ جا تیرے تے نور ایمان نال میرے شولے ہی بجھ دے جا رہے ہیں سوچ یار یہ سب تو ہولے درجے دے مومن دا اے حال ہے کہ جہنم دی آگ آکھے گی چھتی چھتی لنگ جا یہ ہولے درجے دے مومن دا اے حال ہے کہ جڑا کامل مومن ہوئے گا او دا کیا عالم ہوئے گا میرے نبی نے فرمایا اللہ ومن مات اللہ حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات تائبہ فرمایا جڑا میری آل دی محبت لے کے دنیا تو جائے گا فرمایا جدوں او دا آخری ویلا آئے گا فرمایا بے ایمانوں کے نہیں جائے گا بلکہ توبہ دی اللہ اس بندے نو توفیق عطا فرما چھڑے گا تائب ہو کے دنیا تو جائے گا آسن مصطفیٰ کریم دا فرمان یہ میں حدیث کیوں پہ پڑھنا وا آج اس دور دے اندر لوگاں نے ساڑھے سنیاں سے بلیم لانے شروع کی تھے آدھنے بریلوی قرآن ہی نہیں پڑھ دے بریلوی حدیث ہی نہیں پڑھ دے پر میں پہلا بھی ایک پروگرام ایک قریب 2 چکرام دیوالیچ کر کے گیا سا اوتھے رب دا قرآن پڑھ کے گیا سا یہ آج مصطفیٰ دا فرمان پہ پڑھنا وا دسنا چاہنا انہاں لوگانوں جڑیاں دینے یہ حدیث نہیں پڑھتے یہ قرآن نہیں پڑھتے رب کعبہ دی عزت دی قسم ہے قرآن دی حدیث پڑھ کے دسنا چاہنا لوگوں رب کعبہ دی عزت دی قسم ہے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک آج دن تک کسے مانے و لال جمعی ہی نہیں جڑا سنیاں تو بد کے رب دا قرآن پڑھنا جاندہ ہوئے یا مصطفیٰ کریم دا فرمان پڑھنا جاندہ ہو حق چاہ یا غوث یا کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری گلان دی سمجھ آ رہی کہ نہیں بھائی سرکار دا فرمان سن کے مزہ آ رہا ہے جنہاں نو آ رہا ذرا بولو ایک واری پیار نہ سبحان اللہ کیونکہ وہ تے بدبخت ہے جڑا سرکار دا فرمان سن گیا کہ سر تھلے سٹ کے بیٹھا رہیا کہ مینوں مزہ نہیں آ رہا خوش قسمت ہے سرکار دا غلام جڑا آقا دا فرمان سنے تے دل باغ باغ ہو جائے کہ واہ مولوی جی کیا بات ہے آقا دے فرمان دی محبت نہ بولیے ذرا ایک واری پیار نہ سارے سبحان اللہ کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنو میرے غلاموں اللہ ومماتا اللہ حب آل محمد صلی اللہ علیہ وسلم یزف الى الجنت کما تصف العروس الى بیت زوجها فرمایا میرے غلاموں جڑا میری آل دی محبت اپنے دل وچ لے کے جائے گا فرمایا قیامت دا دن ہوئے گا فرشتے انہوں انج بنا سنوار کے جنت وچ لے کے جان گے جی میں پہلی رات نو دلہن نو سجا کے او دے دلہے دے گھر لے کے جایا جاندہ ہے میرے کریم نبی نے فرمایا اللہ ومماتا اللہ حب آل محمد صلی اللہ علیہ وسلم بشرہم ملک الموت بالجنہ فرمایا جڑا میری آل دے نال محبت کر دیا آیا دنیا تو جائے گا فرمایا جدوں او دا آخری ویلا آئے گا فرمایا اسرائیل جدوں دے کول آئے گا آکے اے نہیں آکھے گا لے میں تیری جان کڈن آ گیا فرمایا نا بلکہ ملک الموت دے قریب آکے آکھے گا بیلیا آیا تیری روح قبض کرنا اور او دے تو پہلے میں تینوں جنت دی بشارت بھی دین واسطے آیا
ثم منکر و نکیر فرمایا پہلے تے ملک الموت نو جنت دی بشارت دے گا جدوں او دی روح کڈ لی جائے گی جدوں اونوں قبر وچ لے کے جاؤ گے فرمایا منکر نکیر او دی قبر وچ آ کے اونوں وی جنت دیاں بشارتاں دین گے فرمایا الا و مماتا الا حب آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا علی السنت والجماع فرمایا جیڑا میری آل دی محبت لے کے دنیا تو جائے گا بے ایمان ہو کے نہیں جائے گا بلکہ اہل سنت و جماعت ہو کے جائے فرمایا اہل سنت و جماعت ہو کے جائے گا کون جیڑا حضور دی آل نال پیار کر کے جائے گا میرے کریم نبی نے فرمایا اے تے او بندے سن جڑے میری آل نال محبت کر کے گئے فرمایا سنو اونا دی گل دساں جڑا میری اہل بیت دے نال بغض لے کے جائے گا اہل بیت دا بغض اپنے دل وچ لے کے جائے گا میرے نبی نے فرمایا سن لو میرے غلامو فرمایا الا و مماتا الا بغض آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا کافرا فرمایا جڑا میری آل دی اپنے میری آل دا بغض اپنے دل وچ لے کے جائے گا فرمایا کافر ہو کے مرے گا الا و مماتا الا بغض آل محمد صلی اللہ علیہ وسلم لم یشم رائحۃ الجنہ فرمایا او بندہ جنت دی خوشبو بھی کدی نہیں سنگے گا آرام اونوں ہی آنا ہے اے دنیا وچ تے قبر وچ تے حشر وچ اونوں ہی سکون ملنا ہے جڑا نبی دی آل نال محبت کر کے دنیا تو جائے گا اسی ایسے باتیں آنے اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں محبت نے لکھا ذرا سارے بولو ہاں پیار نہ سبحان اللہ اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں ہم اصلی حسینی ہیں اور حسنین ہمارے ہیں ہم اصلی حسینی ہیں جڑا جڑا اصلی حسینی بیٹھا ہے اپنے ہاتھ دو میں چوکے آکھے گوڑیاں تو ہاتھ لاگے مل کے آکھے ہم اصلی حسینی ہیں ہم اصلی بھائی کیمرے والے ذرا کما ہاں کیمرہ چارت پھیرے ہاتھ کیچ کرنا بیلیاں دے پتہ لگے کیڑا کیڑا حسینی بیٹھا تے کیڑا کیڑا او بیٹھا مل کے آکھو ہم اصلی حسینی ہیں ہم اصلی حسینی ہیں ہم اصلی حسینی ہیں اور حسنین ہمارے ہیں ہم اصلی حسینی ہیں ہم اصلی حسینی ہیں ہم اصلی 2 نمبر نہیں 3 نمبر نہیں ہم اصلی حسینی ہیں حسنین ہمارے ہیں گرامی قدر حضرات کائنات دے والی آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نجات چاہندے ہو تو میری آل نال پیار کرو میرے قریبیاں نال محبت کرو حضرات ایک جملہ میں اتھے ضرور بولاں گا کیونکہ الحمدللہ میں اہل سنت و جماعت ہاں اور اس گل سے مینوں ناز ہے تے مان ہے کہ میں مان نال کہنا کہ میں سننی ہاں جڑا جنوں اپنی اس گل تے ناز ہے بولے ذرا ایک باری سبحان اللہ اچھا توجہ انتہائی توجہ چاہنا ایک جملہ بڑا بریک دیا حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ایک کی لگ دیاں نے ساڑی کی لگ دیاں میرے خیال ہے 2-3 بندیاں نو پتہ ہے باقیاں نو شاید نہیں میرے خیال پتہ ہے سارے کہ بول دے نہیں میں کہ شاید نہ پتہ ہوئے
अम्मा जान मैं तस्दीक करवा दी है कोई रौले वाली गल नहीं जिन्ना आख्या सी ठीक आख्या सी की लगदियां ने साडियां माशाअल्लाह की लगदियां ने कोई रौले वाली गल है हलाली पुत्र ते मां दा नाम ज डर के नहीं ना लेंदा वो ते डट के आंदा मेरी मां है अम्मा जी खदीजतुल कुबरा रज़ियल्लाहु ताला अन्हा ते हजरत फातिमा ज़हरा रज़ियल्लाहु ताला अन्हा नबी पाक अलैहिस्सलाम दी बेटी ने हजरत सैयदा ज़ैनब हुजूर दी बेटी सैयदा उम्मे कलसूम हुजूर दी बोलो ना कोई रौले वाली गल है कोई रौले वाली गल नहीं सैयदा ज़ैनब सैयदा उम्मे कलसूम सैयदा रुकैया सैयदा फातिमा ज़हरा रज़ियल्लाहु ताला अन्हा हुजूर दियां बेटियां ने चार वैसे बड़ी अजीब बात है एक नूं मान लईए तिन्हां नूं छड्ड दईए या तिन्हां नूं मान लईए एक नूं छड्ड दईए ये हुजूर दी आल नाल प्यार नहीं प्यारे वे सारियां नूं मन्निया जाए सारियां नूं बोलिए जरा सारियां नूं हजरत खदीजतुल कुबरा साडी मां लगदी है ते अल्हम्दुलिल्लाह असी नाज नाल कहने आ सानू अपनी मां खदीजतुल कुबरा नाल भी प्यार है ते सैयदा खदीजतुल कुबरा रज़ियल्लाहु ताला अन्हा आप दी सारी औलाद नाल भी सानू प्यार है। अच्छा तवज्जो हजरात हुजूर फरमाया मेरे करीबियां नाल प्यार करो अम्मा जी खदीजतुल कुबरा भी हुजूर दी करीबी ते सैयदा आयशा सिद्दीका हुजूर दी बीवी है ना कि नहीं बीवी ने ना ज़ौजा मोहतरमा ने वो भी हुजूर दी करीबी ने एक मैनू आंदा नहीं जी मौलवी जी ती करीबी है मैं क्या पहला बंदा वेख्या मैनू ये दस मां होवेगी ते धी होवेगी मां है ते धी है मां है ते पुत्र है ते जे मां ही नहीं ते धी किथों मैं क्या हजरत फातिमा नू तू करीबी मानना है ते जिदी धी है खदीजतुल कुबरा दी उस मां नू तू करीबी नहीं मनेगा ते तू इस आयत दे उत्ते अमल ही नहीं कर सकदा पूरी ते मैं क्या अल्हम्दुलिल्लाह सी सुन्नी मुसलमान जिदी जिदी निस्बत मेरे नबी दे नाल होई असी सारे नाल प्यार करने वाले हैं बल्कि मेरे परदादा मुर्शिद आला हजरत मियां शेर मोहम्मद शरकपुरी रहमतुल्लाह अलैह आप दे फरमांदे सन ओ बीवियां अपनी जगह ते हुजूर दे बेटे अपनी जगह ते हुजूर दियां बेटियां अपनी जगह ते सहाबा अपनी जगह ते फरमाया सब शान वाले ने फरमाया असी सुन्नी मुसलमान आ जेड़ी सब्जी नबी पाक नूं पसंद सी ना असी उस सब्जी नूं भी खाली कद्दू नहीं आंदे बल्कि कद्दू शरीफ आखने आ तवज्जो तलबात यार जेड़ा सुन्नी हुजूर दी पसंदीदा सब्जी नाल इन्नी मुहब्बत करदा है सोच ओ सुन्नी हुसैन नाल कितनी मुहब्बत करदा होएगा ओ हुसैन जिन्हों मेरे नबी ने फरमाया हुसैन मिन्नी व अना मिनल हुसैन फरमाया मैं हुसैन विचों आ हुसैन मेरे विचों है मेरे विचों हुसैन है मैं हुसैन विचों गिरामी कदर हजरात नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सारी आल नाल जिन्ने प्यार कीता इंशाअल्लाह बेड़ा ओदा ही पार होना है बोलो बोलो बेड़ा ओदा ही फिर बोलिए बेड़ा ओदा ही सुनो कुतुबे तवारीख और सियर ये बात मौजूद है एक दिन मेरे करीम आका सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि व सहाबिही व बारक वसल्लम आप मस्जिद नबी शरीफ चो निकले बाहर सहाबा दा मजमा नाल है सरकार दे गुलाम नाल नाल आप मस्जिद नबी शरीफ तो बाहर निकले ना आपने देखा मस्जिद नबी शरीफ के दरवाजे अगे छोटे छोटे बच्चे खेड़ते पे ने आपने जदों ना बच्चियां वाल देखा देखदियां देखदियां मेरे भाई महफिल च बह के या ते अपना ताना बाना छड़ दिओ सियाणे बंदे हो तुसीं निक्के निक्के नहीं ते मेहरबानी करो ये काम हुंदा है जिहड़ा बंदा नलायक होवे ओदा सरकार दे जिक्र दी महफिल च बह के बंदा इंज हसदा रहे ते अपनी गल्लां करदा रहे ये महफिल च आके महरूमी है मेरा वीर महफिल च आए हो ते महफिल दा अदब मलहूज़े खातिर रखो क्योंकि बेअदबां नूं कुछ नहीं लभदा जदों लभदा है अदब वालियां नूं लभदा है बस इस तो अगे मैं जुमला नहीं बोलता समझदार हो तुसी मेरे बुजुर्ग हो मैं तुहाडा मेहमान हाँ ते इज्जतदार मेजबान होंदा है जिहड़ा मेहमान दी इज्जत करना जानदा होवे अल्लाह अमल दी तौफीक अता फरमाए मेरे करीम आका सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम आप मस्जिद नबी तो बाहर जदों निकले ना देखा छोटे छोटे बच्चे खेड़दे सन पे
آپ نے انج انہاں بچیاں والو دیکھیا تے میرے نبی سارے بچیاں دے وچوں گزر گئے. بچے کھڑے سن میرے نبی انہاں بچیاں وچوں گزردیاں اینڈ تے پہنچے گلی دی نکر تے. انہاں بچیاں وچوں ساریاں وچوں ایک بچہ عمر وچ وڈا سی, عمر وچ وڈا بچہ. میرے نبی چلدیاں اس بچے دے قریب گئے نے. میرے نبی نے جا کے اس بچے نو انج پھڑیا تے پھڑ کے اپنے سینے دے نال لا لیا ہے. اللہ اکبر کبیرہ. واہ بچیا تیرے مقدرہ نو سلام آکھا. اس محبوب نے پھڑ کے تینو سینے نہ لایا ہے. اس محبوب نے سینے نہ لایا ہے جدے سینے نو رب کہندے علم نشرح لک صدرک. مصطفیٰ کریم پھڑ کے بچے نو سینے نہ لایا, سینے نہ لا کے اس بچے دی پیشانی تے بوسا دیتا. میرے نبی نے اپنا دستے مبارک اس بچے دے سر تے پھیریا. صحابہ سب حیران نے, وہ نکے نکے صحابی سب بچے وہ بھی حیران. کمال ہے یار, اس بچے دی کیا قسمت ہے, کیا اس بچے دی شان ہے کہ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے پکڑ کے اس بچے نو اپنے سینے نہ لایا ہے, پیشانی تے بوسا دیتا ہے. حضور پیشانی تے بوسا دے کے نا میرے نبی اگے چل پے. جب اگے چلے تو صحابہ کرام حضور دے نال سن. ایک صحابی اگے ہو کے کہندا سونے ہاں اگر اجازت ہوئے تو ایک عرض کریے. آپ نے فرمایا ہاں میرے غلام بول, کی کہنا چاہنا ہے؟ صحابی رسول عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے ایک مسئلہ پوچھنا ہے, ایک گل پوچھنی ہے. میرے نبی نے فرمایا غلامہ دس کیڑی گل پوچھنا چاہنا ہے؟ عرض کیتی سونے ایتھے بچے تے ہور بھی بڑے کھیڑ دے پیسا, لیکن سونے تسی اس بچے نو پکڑ کے اپنے سینے دے نال لائے, اے دے متھے تے بوسا دیتا ہے, آقائی دی کی وجہ ہے؟ میرے نبی نے فرمایا میرے غلام اس بچے نال انی محبت میں تاں کی تھی ہے. فرمایا اے دوسرے بچے بھی میرے حسین نال محبت کر دینے, مگر اے دے محبت کرنے دا انداز جدا ہے, اے دے محبت کرنے دا انداز نرال ہے. عرض کی تھی سونے اے بچہ کی کر دے؟ میرے نبی نے فرمایا میرے غلاموں کل میں مسجد نبی دے دروازے کولوں گزردا پیا سا, میں بھی کیا سارے بچے کھیڑ دے پیسا, میرا حسین بھی نہ بچیاں دے نال کھیڑ دا پیا سی. فرمایا پر میں اس بچے والوں ویکھیا ہے کتھے میرا حسین قدم رکھ کے اگے ٹر جاندا سی, اے بچہ اتھوں دی مٹی لے کے چوم لیندا سی. جتھے میرا حسین قدم رکھ دے فرمایا قدمہ دے نال لگنے والی مٹی نو اے بچہ چمدا ہے, چم کے اکھاں دے نال لاندے. فرمایا غلامو اے دے نال اینا پیار تاں پیا کرنا کیونکہ اے بچہ میرے حسین نال محبت کردا ہے, اے بچہ میرے حسین نال پیار کر دے. گرامی قدر حضرات جنہیں بھی حضور دی آل نال محبت کیتی ہے, جنہیں بھی حضور دی آل نال پیار کیتا ہے, رب کعبہ دی عزت دی قسم ہے اللہ نے انہوں بڑیاں شانہ دے نال نوازے, بڑیاں عزتاں دے نال نوازے. اللہ فرما دے محبوب تسی فرماؤ کھاڑے کولوں کسی چیز آیا جر نہیں مانگدا الا المودۃ فی القربہ, بس میرے قریبیاں نال محبت کرے آجے, میرے قریبیاں دے نال پیار کرے آجے. گرامی قدر حضرات خوش قسمت سنو لوگ جنہ میرے نبی دے قریبیاں نال پیار کیتا ہے, جنہیں سیدہ زہرا نال پیار کیتا ہے, جنہیں اماں جی خدیجہ الکبریٰ نال پیار کیتا ہے, جنہیں سیدہ عائشہ صدیقہ نال پیار کیتا ہے, جنہیں سیدہ حفصہ نال پیار کیتا ہے, جنہیں ام سلمہ نال پیار کیتا ہے, جنہیں سیدہ سودا نال پیار کیتا ہے, جنہیں سیدہ ماریہ قبطیہ نال پیار کیتا ہے, جنہیں سیدہ جویریہ نال پیار کیتا ہے, جنہیں سیدہ زینب بنت جہش نال پیار کیتا ہے, جنہیں سیدہ میمونہ نال پیار کیتا ہے, جنہیں سیدہ ام حبیبہ بنت ابو سفیان نال پیار کیتا ہے. رب کعبہ دی عزت دی قسم ہے خوش قسمت سنو لوگ جنہ سیدہ فاطمہ الزہرا نال محبت کیتی ہے, سیدہ زینب بنت محمد نال محبت کیتی ہے, سیدہ ام کلثوم بنت محمد نال محبت کیتی ہے, سیدہ رقیہ بنت محمد نال محبت کیتی ہے, حضرت مولا علی نال محبت کیتی ہے, امام حسن نال محبت کیتی ہے, امام حسین نال محبت کیتی ہے, سیدہ زینب بنت فاطمہ الزہرا نال محبت کیتی ہے.
گرامی قدر حضرات او تے بندے خوش قسمت سن پر میں اج اونا دی بھی گل کرنا چاہنا وا جنہاں بدبختی اختیار کی دی جڑے بدبخت بن گئے نے گرامی قدر حضرات زندگی گزر دی میرے آقا حسین دی وقت گزردا رہا ہے وقت گزر دیاں ایک ویلا آیا جدوں میرے امام نے مدینے نو الوداع کیا ہے مدینے نو الوداع کہہ کے نواسہ رسول مکہ پاک وچ آ گئے مکے نو بھی چھوڑ دیتا ہے میرے امام کربلا دے میدان دے قریب آئے نے فرات دا کنارہ توجہ نہ گل سن لو فرات دا کنارہ ہے میرے آقا حسین نے آ کے خیمے نصب کیتے اے دنیا دا کتا آیا شمر آ کے امام پاک دے سامنے کھڑا ہو کے آندہ او حسین او دس کی کھٹی آئی یزید دی بغاوت کر کے ویخ میں یزید دا ساتھ دیتا ہے ویخ قسمت میرے نال ہو گئی قسمت نے میرا ساتھ دیتا ہے میں یزید دی حمایت کی تھی ویخ میں فوج دا کمانڈر بن گیا ہوں تو یزید دی بغاوت کر کے کی کھٹے رب کعبہ دی عزت دی قسم سنیو اس دور دی اندر بھی یزیدی یہی کہنے سن کہ حسین نے بغاوت کی تھی آج بھی یزیدی یہی کہنے نے کہ حسین نے بغاوت کی سی پر رب کعبہ دی عزت دی قسم ہے حسینی ادوں بھی کہنے سن حسینی آج بھی کہنے نے ظالمو میرے آقا حسین نے بغاوت نہیں سی کی تھی بلکہ دین مصطفیٰ دی حفاظت کی تھی سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری دونوں ہاتھ اٹھا کے حسینیت زندہ باد حسینیت یزیدیت مرد آباد یزیدیت حسینیت نعرہ حیدری میرے امامی علی مقام دے سامنے آیا دنیا دا کتا شمر آکیاں دے حسین کی کھٹی آئی حرمایا تو کی کھٹے آدھا مینو فوج مل گئی ہے میں فوج دا کمانڈر بن گیا ہوا یہ شمر بولا کہ میں بخت کا سکندر ہوں حسین بولے میں سید ہوں ابن حیدر ہوں ذرا جملے اول غور کرنا امام پاک اور شمر دا جڑا مکالمہ ہویا شاعر نے اپنے لفظاں وچ بیان کیتا کہندا یہ شمر بولا کہ میں بخت کا سکندر ہوں حسین بولے میں سید ہوں ابن حیدر ہوں یہ شمر بولا میرے ساتھ سارا لشکر ہے حسین بولے میرے ساتھ رب اکبر ہے یہ شمر بولا ادھر دیکھ ہے فرات ادھری حسین بولے ادھر دیکھ ہے نجات ادھری یہ شمر بولا میں جور و جفا نہ چھوڑوں گا حسین بولے میں صبر و رضا نہ چھوڑوں گا یہ شمر بولا میں گردن تیری جھکاؤں گا حسین بولے میں سجدے میں سر کٹاؤں گا فرمایا اللہ اکبر یا رسول یا الہ گرامی قدر حضرات اے دنیا دا کتا شمر جدوں کی آئے اے دے جان تو بعد دنیا دا کتا ابن سعد آئے ابن سعد وے کیا کہنے لگا اے حسین کی پہ سوچنا ہے فرمایا کیوں کی ہویا ہے آندھے حسین حجے بھی ویلے بیعت کر لے یزید دی بیعت کر لے
تینوں حکومت مل جائے گی، تینوں کوفے دا پروانہ مل جائے گا، اسی تینوں حکومت وچ حصے دار بنا لانگے۔ امام حسین جدوں اے جملہ سنے آپ نے فرمایا او دنیا دے کتے ابن سعد کیڑی حکومت دیاں گلاں پہ کرنا ہے؟ فرمایا تیرے کول صرف کوفے تے شام دی حکومت ہے۔ فرمایا کیڑی حکومت دیاں گلاں کرنا ہے؟ فرمایا اے تے عارضی حکومت ہے۔ فرمایا میں اس نبی دا نواسا واں جنوں رب نے پوری کائنات دی حکومت عطا فرمائی ہوئی ہے۔ فرمایا اسی تے ساری کائنات تے حکومت کرنے والے ہوں۔ فرمایا ساڈا نانا نبیاں دا امام ہے، ساڈا باپ اے ساڈا باپ ولیاں دا امام ہے، میری ماں جنتی بیبیاں دی سردار ہے۔ فرمایا تے میں حسین تے میرا ویر حسن اسی جنتی جواناں دے سردار ہاں۔ آکھن لگا حسین ہجے بھی ویلے یا بیعت کر لے، یا بیعت نہیں کرنی تے فرات دے کنارے تو اپنے خیمے اٹھا لو۔ جدوں نے آکے اپنے خیمے اٹھا لو، کول جرت دے پے کر سیدنا غازی عباس علمدار کھڑے سن۔ آپ نے اپنے تلوار دے دستے تے ہاتھ رکھے ہیں، ہاتھ رکھ کے چھال مار کے امام حسین تے آپ ابن سعد دے درمیان ایک دیوار بن کے غازی عباس کھڑے ہو گئے۔ فرمایا خبردار دنیا دے کتے ابن سعد ساڑے خیمیاں والا منہ نہ کری، تو نہیں جاندہ انہاں خیمیاں دی اندر او پاک دامن بیبیاں بیٹھیاں نے جنہاں کل جبریل بھی اجازت دے بغیر نہیں ہوندہ۔ فرمایا خبردار ساڑے خیمیاں والا منہ نہ کری۔ فرمایا خبردار جب تک عباس زندہ ہے میں بینا کیڑا دنیا دا کتا انہاں خیمیاں والا منہ کر دے۔ جدوں غازی عباس جملہ بولے میرے امام انج کر کے ویر عباس تے موڑے تے ہاتھ رکھے تھپکی مار کے فرمایا ویر عباس حوصلے تو کم لے، ابن سعد تو بھی حوصلے تو کم لے۔ فرمایا اسی خیمے اٹھا لینے اے لڑنا، اسی خیمے اٹھا لینے۔ ذرا جملے سننا جدوں غازی عباس دے کنا وچ آواز آئی ہے آقا حسین فرمایا اے ابن سعد اسی خیمے اٹھا لینے۔ غازی عباس دست بستنج ہاتھ بن کے عرض کر دینے آقا حسین کی پہ فرمان دیو اسی خیمے اٹھا لینے ہو۔ پر حضور اگر اسی خیمے اٹھا لے انہا دنیا دے کتیاں پانی دا ایک قطرہ بھی سانو نہیں دینا، پانی دی ایک بوند بھی سانو نہیں دینی، ساڑے بچے پانی دی خاطر بلک بلک کے شہید ہو جانگے۔ حضور کی پہ فرمان دیو جدو انہا جملہ بولے ہے آقا حسین نے فرمایا ویر عباس فرمایا مومن دی جنگ پانی پیچھے نہیں ہوندی، اے مومن کدی زمین پیچھے نہیں لڑدا، اے مومن بٹا پیچھے نہیں لڑدا۔ فرمایا ویر عباس مومن جدوں بھی لڑدا ہے اللہ کلمت الحق دی خاطر ہی لڑدا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، فرمایا ویر عباس فرمایا ویر عباس پانی دی گل نہ کر، عرض کی تھی حضور اگر اسی خیمے اٹھا لے انہاں یزیدیاں پانی سانو نہیں دینا۔ امام علی مقام نے مسکرا کے فرمایا فرمایا ویر عباس کیڑے پانی دیا گلاں پہ کرنا ہے؟ عرض کی تھی حضور فرات دی پانی دی گل کرنا۔ امام حسین مسکرا پہ فرمایا ویر عباس اے فرات کی حیثیت رکھ دے۔ فرمایا میں تے اس نبی دی اولاد وچ جنہیں اڈی مار کے زمزم دا چشمہ جاری فرما چھڑے۔ فرمایا میں اس نانے دا نواسا ہاں جنہیں پیالے وچ اپنا ہاتھ رکھ کے 5 دریا پانی دے جاری فرما چھڑے۔ فرمایا ویر عباس فرات کی حیثیت رکھ دے، اگر اج حسین چاہے تے حسین اج کربلا دے میدان دی اندر حوض کوثر دیاں تناباں کھچ کے لے آ سکدا ہے۔ امامی علی مقام نے خود خیمے اٹھا لے، روایات بھی چاہوں جدوں آپ خیمے اٹھائے نے کربلا دے میدان وال ٹرے نے 4 چپیرے نظر امام دی گئی ہے، ویکھیا ایک 4 چپیرے چٹیل میدان ہے۔ آپ نے فرمایا میرے عوان و انصار دسو اس میدان دا نام کی ہے؟ عرض کی تھی آقا حسین اس زمین دا نام ہے دشت ماریا۔ فرمایا اس تو علاوہ کوئی اور نام دسو؟ عرض کی تھی حضور ادا نام ہے دشت
دستے کرب و بلا جدوں آپ دے کناں وچ آواز کربلا دی آئی ہے کہ ایدا نام کربلا ہے امام علی مقام نے تکبیر دا نعرہ ماریا نعرہ مار کے فرمایا صدق جدی یا رسول اللہ الارض کرب و بلائن و سقف دمائن و ملقتل آدھا جدوں آپ جملہ بولیا ہے امام علی اکبر قریب آکے اپنے ابا جی دے سامنے ہاتھ بن کے کہنے ابا حضور ایک ہی پہ فرمان دیو فرمایا ہاں بیٹا اے کربلا دی سرزمین اترا اے اوہی میدان ہے اس میدان دی مٹی نانے محمد مصطفیٰ دی بارگاہ دے اندر جبریل نے پیش کی تھی ساڑھے نانے نے او مٹی ساڑھی نانی ام سلمہ نو عطا کی تھی فرمایا اے مٹی شیشی دے وچ پا لے جدوں اے مٹی خون بن جائے گی سمجھی کربلا وچ میرا نواسا حسین شہید ہو گیا آپ نے فرمایا پتر علی اکبر ایتھے خیمے لگا دیو فرمایا پترا اے اوہی زمین ہے جتھے تیریاں رگاں کٹ جان گیاں انو محمد دی جوانی پامال ہو جائے گی علی اکبر تیریاں رگاں کٹ جان گیاں قاسم دی جوانی پامال ہو جائے گی عباس دے بازو قلم ہو جان گے علی اصغر دے حلق وچ تیر پہ وسط ہو جائے گا فرمایا پترا اے اوہی جگہ ہی جس جگہ دی پشین گوئی ساڑے بابا مولا علی نے کیتی سی مولا علی ایک باری اس میدان وچوں گزرے سن امام حسن دے پٹاں تے سر رکھ کے مولا علی دی آنکھ لگ گئی تھوڑی دیر بعد مولا علی ایک دم ڈر کے اٹھے نے جدوں ڈر کے اٹھے نے امام حسن عرض کر دنے ابا جی روئے کیوں فرمایا پتر حسن میں ویکھن ڈیا وا اس میدان دے اندر چار چپیرے خون دا ایک دریا پہ موجہ مار دے چار چپیرے خون دا دریا ہے اس خون دے دریا دے اندر میرا پتر حسین کدی ڈوب دائے کدی تر دے کدی ڈوب دائے کدی تر دے فرمایا بیٹا حسن او جگہ ایسی جتھے میرے حسین نے اپنیاں سواریاں بننیاں نے او جگہ تے حسین دے خیمے نصب ہونگے او تھے عباس دے بادو قلم ہو جانگے او تھے میرا پتر ابو بکر شہید ہوئے گا او تھے عمر شہید ہوئے گا او تھے عثمان شہید ہوئے گا ایتے پلا دی لاش تڑپ دی ہوئے گی فرمایا پتر علی اکبر ایتھے خیمے نصب کر دے ہو اس جگہ دی پشین گوئی ساڑھے بابا مولا علی بھی کی تھی ساڑھے نانا جی نے بھی کی تھی جناب جبریل نے مٹی لے آکے دیتی ہے کربلا دے میدان دے اندر امام پاک خیمے نصب کی تھے محرم دی 7ویں تو لے کے محرم دی 10ویں تاریخ تک یزیدیاں پانی بند کر دیتا سارا دن 10ویں والے دن جدوں جنگ ہوندی جا رہی ہے یزیدیاں نال جنگ کیتی جا رہی ہے نواسہ رسول امام علی مقام نے کربلا دے میدان وچ کھڑیاں ہو کے ایک نو کربلا دے میدان وچ ٹورے یارا اس دور اندر کسے دے گھر دے اندر اگر ایک بچہ مر جائے یا ایک بندے دا وصال ہو جائے سارا پنڈ انہوں دلاسے دیندا ہے او یارا صبر کر اللہ دی رضا سی پر اس بندے نو صبر نہیں آندا او یارا کیا حوصلہ سی آقا حسین دا پتر علی اکبر بھی اکھاں دے سامنے کٹدا ویکھیا بھتیجا قاسم دی او دے جسم دے ٹکڑے ہوندے بھی ویکھے نے انہوں محمد دے سر قلم ہوندے بھی ویکھے نے غازی عباس دے بازو قلم ہوندے بھی ویکھے نے ننے علی اصغر دے حلق وچ تیر لگدا بھی ویکھیا سب قربانیاں دے کے کربلا دے میدان وچ کھڑیاں ہو کے امام پاک نظر آسمان ول چک کے کہندے نے مولا اے قادر مطلق تیری قدرت تو صدقے جاواں مولا جیڑا چل کے جا سکدا سی اونوں ٹورے ہے مولا جیڑا ٹور نہیں سی سکدا اونوں ہتھاں تے چک کے تیری بارگاہ وچ پیش کر دیتا ہے رضینا لقضاء اللہ رضینا لقضاء اللہ مولا جی میں تیری رضا ہے تیرا بندہ حسین تیری رضا وچ راضی نواسہ رسول امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ ایک کر کے کربلا دے میدان وچ ٹوریا ساتھیاں نو جدو آخر وچ امام پاک دی واری آئی نا آپ کلے کلے خیمے وچ گئے ہر خیمے وچ جا کے نواسہ رسول نے صبر دی تلقین کی تھی فرمایا خبردار وین نہیں کرنا باویلا نہیں کرنا فرمایا صبر دا مظاہرہ کرنا ہے سب نو مل کے کلے کلے خیمے وچ میرے آقا حسین گئے مل کے جدو باہر آئے نا سواری دے قریب آ کے انج سواری دی مہار نو انج پھڑے ہے سواری تے بیٹھنا چاہندے نے اچانک آپ دی نظر اٹھی
سامنے دیکھتے ہیں ایک عرابی بڑی تیزی دے نال سواری دوڑاندا ہویا آپ دے قریب آیا، سواری تو اتریا، السلام علیکم، وعلیکم السلام، آپ ہی بیلیا کیویں آیا، کی لینا ہے؟ کھلو کے ویکھ کے انج کر کے سواری تو اتر کے نہ تھلے انج ویکھدا ہے، چار چفیرے جدھر نظر جاندی ہے لاشاں دے ڈھیر لگے پے نے، تے ویکھ کے آندا جی او لاش کدی پئی ہے؟ آپ دی اکھاں چوں آنسو آ گئے، فرمایا میرے پتر علی اکبر دی لاش پئی ہے۔ او کدی ہے؟ فرمایا میرے بھتیجے قاسم دی۔ او جوڑی کدی پئی ہے؟ فرمایا اونو محمد دی جوڑی پئی ہے۔ او کدی ہے؟ فرمایا حبیب ابن مظاہر دی ہے، وہب بن عبداللہ قلبی دی ہے، مسلم بن اوسجہ دی ہے، زہیر بن قیم دی ہے، او ابو بکر بن علی دی ہے، عمر بن علی دی ہے، عثمان بن علی دی ہے، او فلان دی فلان دی فلان دی۔ آپ نے ایک ایک دا تعارف کرایا، سارے دا تعارف کرا کے نا تے او بعد وچ بندہ کہندا جناب تسی کون ہو؟ حضور تسی کون ہو؟ فرمایا میرا نام حسین ہے۔ کیڑا حسین؟ فرمایا حسین ابن علی۔ فرمایا حسین ابن علی تسی نواسہ رسول ہو؟ فرمایا ہاں۔ اینا جدو جملہ سنیا وہ بندہ امام پاک دے قدمہ چ ڈگیا، رو پیا، رو کے کہندا حضور تسی کدھر چلے ہو؟ فرمایا یزیدی آوازاں دے رہے ہیں، میں جنگ کرنے واسطے جا رہے ہیں۔ قدم پھڑ کے آندا حضور غلام سامنے ہوئے تے آقا خاکو خون تڑپدا چنگا نہیں لگدا۔ حضور میں تھوڑا خادم ہاں، مینوں اجازت دیو تھوڑے قدمات تو پہلے میں اپنی جان دا نظرانہ پیش کراں۔ امام پاک نے جناب خلیقی صاحب اس بندے والوں انج ویکھیا، ویکھ کے مسکرا کے فرمایا کوفے چلے ہیں نا؟ جی حضور۔ فرمایا جا جا، جدو فرمایا نا جا، ہاتھ بن کے کہندا حضور کوئی غلطی ہو گئی؟ فرمایا نہیں۔ حضور پھر اجازت کیوں نہیں دیندے؟ فرمایا تینوں آکھیا نا جدھر چلے ہیں اپنا کام کر تو جا۔ پھر عرض کردا ہے قدمہ چ ڈگ کے نا قدم پھڑ کے قدم چوم کے رو کے کہندا تینوں تیرے نانے محمد مصطفیٰ دا واسطہ ہی، خدا را مینوں اجازت دے دیو۔ گرامی کیوں دے حضرات جدوں اس بندے نے قدم پکڑ کے واسطہ دیتا ہے، امام الانبیاء دا جدوں واسطہ دیتا ہے، آندا تینوں تیرے نانے محمد مصطفیٰ دا واسطہ ہے، آقا حسین مینوں اجازت دے دیو۔ میرے امام پاک جدوں یہ جملہ سنے ہیں آپ دیا اکھاں بچوں آنسو نکلے، فرمایا بیلیا کہ واسطے پہ دینا ہے، پہلے ایک مینوں سچی سچی گل دس۔ عرض کر دے حضور پوچھو جو پوچھو گے میں بیان کراں گا۔ فرمایا اے دس آج جدوں سویرے اپنے گھروں نکلن لگا سے اپنی 4 سالاں دی بچی نال کیڑا وعدہ کر کے نکلیا سے؟ فرمایا دس جدوں گھروں نکلیا سے اپنی بچی نال کیڑا وعدہ کر کے ٹریا سے؟ رو کے کہندا حضور جدوں میں گھروں نکلیا میری بچی نے قمیض دا میرا پلو پیچھوں پھڑے، رو کے کہندی بابا کتھے چلنا ہے؟ میں کیا پتری میں چلنا وا کوفے دے اندر۔ میری بیٹی رو کے آندی بابا تیرے تو بغیر گھر مینوں ویلا نظر آوندا ہے، بابا تیرے تو بغیر میرا دل نہیں لگدا۔ کتیاں والے بیٹھے ہو خدا دی قسم ہے، جڑے بچیاں تھیاں جدوں گھروں نکلیے بچی یقیناً باپ دی لتاں نال چمٹ جاندی، چھوٹی عمر دی بچی، بچہ محبت کرے یا نہ کرے پر بچی دے دل دے اندر خالق کائنات نے ایسی محبت رکھی ہے۔ بچی لتاں نو چمٹ کے کہندی بابا دس کدھر چلے ہو؟ بابا جی واپس کدوں آنا ہے؟ بابا جی دسو کدوں واپس آؤ گے؟ بابا جی جدوں آؤ گے تے دسو میرے لئی کی لے کے آؤ گے؟ رب کعبہ دی عزت دی قسم ہے، امام حسین فرمایا بیلیا دس کدوں گھروں نکلیا سے کیڑا وعدہ کر کے اپنی بیٹی نال آیا سے؟ رو کے کہندا حضور جدوں میں گھروں ٹریا میری بچی میرا پلو پھڑ کے دی بابا کدھر چلے ہیں؟ میں کیا تھیے میں کوفے جا رہی ہوں۔ بچی رو کے دی بابا چوکی دیر نہ لائی، شام نو چھتی واپس آ جائی۔ میرے امام جبے کے فرمایا بیلیا اوے میں حسین ابن علی لوکاں دے گھر برباد کرن نہیں آیا، میں حسین سے لوکاں دے گھر آباد کرنے واسطے آیا۔ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ
یہ گھرانہ ورا الورا ہے، یہ گھرانہ ورا الورا ہے۔ جڑے جڑے من دیو کہ میں گل ٹھیک آکھنے آواں، اپنے لبانوں جنبش دیو تے مل کے آکھو اللہ اللہ، نبی کا گھرانہ اللہ اللہ، نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے، یہ گھرانہ ورا الورا ہے، اللہ اللہ، نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے، اللہ اللہ، نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے۔ نواسہ رسول امام علی مقام رضی اللہ تعالی عنہ کربلا دے میدان یزیدیاں دے سامنے گئے، آپ نے فرمایا او یزیدیو سنگ دلو تے بزدلو، فرمایا میں آپ نہیں آیا تساں مینوں خط لکھ لکھ کے بلایا، فرمایا میں حسین ابن علی ہاں، سخی ماں دا سخی بیٹا، سخی باپ دا سخی پتراں، سخی نانے دا سخی نواساں، تساں مینوں خط لکھ لکھ کے بلایا ہے، میرا پورا خاندان تساں کٹ کے رکھ دیتا ہے، قربان کر دیتا جے، فرمایا پر پھر بھی میں سخی حسین اعلان کرنا، میرا رستہ چھڑ دیو میں سارے خون معاف کر دیا گا۔ ابن سعد بولیا دنیا دا کتا، کہندا حسین تیریاں تقریراں سننا واسطے نہیں آئے، دو گلاں نے، یا بیعت کر یا لڑائی واسطے تیار ہو، فرمایا جے میں یزید دی بیعت ہی کرنی ہوندی تے مدینے ورگا شہر تے نہ چھڑ دا، اگر بیعت ہی مقصود ہوندی تے میں کدی مدینہ شریف نہ چھڑ دا، اونوں محمد قربان نہ کردا، علی اصغر قربان نہ کرواندا۔ آپ نے فرمایا آ جاؤ پھر کربلا دے میدان وچ نواسہ رسول گئے، کلا کلا یزیدی امام پاک دے مقابلے چ آیا ہے، جیڑا آپ دے سامنے آیا ہے آپ گاجر مولی دی طرح کٹ کٹ کے سٹ دے رہے۔ ابن سعد بولیا آندا او کلے کلے ہو کے جاندے رہو گے تے اے حسین تے تانوں نہیں چھڈے گا، تانوں نہیں پتہ ایدیاں رگاں وچ حیدر کرار دا خون ہے، یک بارگی نال حملہ کرو، چار چفیرے ظالماں نے می پا دیتے تلواراں دے اور می پا دیتے تیراں دے، چار چفیروں تلواراں چل رہی نے، تیر آ رہے نے، بھالے آ رہے نے، نیزے، ایک ظالم تیر ماریا، امام پاک دے زیر ناف تیر لگا، آپ اپنی سواری تو زمین تے تشریف لے کے آئے، جدو زمین تے آئے نا ان زمین تے لیٹے، دنیا دا کتا شمر ذل جوشن آ کے آپ دی چھاتی تے چڑھ کے بہ گیا۔ البدایہ ون نہایا تاریخ دی معتبر ترین کتاب ہے، حافظ ابو الفدا عماد الدین ابن کثیر نے لکھیا کہ جدو دنیا دا کتا کے چھاتی تے بیٹھا نا، امام پاک نے چشمان مبارک کھولیاں، فرمایا اوے ظالمہ اپنے ذرا سینے تو پیٹ تو قمیض تے چوک، آندا کیوں؟ فرمایا میرے نانا جی نے ایک نشانی دسی سی، میں وہ نشانی ویکھنا چاہنا، جدوں نے پیٹ تو قمیض چکی، امام حسین بول کے کہندے نے صدق جدی یا رسول اللہ، میرے نانا جی تساں واقعی سچ فرمایا سی۔ دنیا دا کتا شمر بول کے آندا دس کی فرمایا سی تیرے نانے نے؟ فرمایا میرے نانا جی فرمایا سی میں ویکھن ڈیا ایک کوڑی کتا جی دے سینے اتے برس دے نشان ہون گے، میں ویکھن ڈیا میری آل دے خون وچ اپنا منہ رنگین کر دے پیا۔ فرمایا دس ٹائم کیڑا ہے؟ آندا نماز دا۔ فرمایا ظالمہ سینے تو پیچھے ہو، حسین نو زندگی دا آخری سجدہ تے ادا کر لین دے۔ نواسہ رسول نے سر مقدس رکھیا سجدے اندر، ظالم نے اتو چلائی تلوار، ایک روایت چ خولی بن یزید نے، ایک روایت چ شمر نے، اس تو ہور دے بھی نام آندے نے، مختلف کتب تواریخ دے اندر مختلف روایات دے پیش نظر خولی بن یزید نے امام پاک دا سر مقدس تن تو جدا کیتا، انا للہ و انا الیہ راجعون، ایک چادر وچ لپیٹیا سر، آندا میں کوفے لے جانا تے جا کے ابن زیاد نو سر دیاں گا، ابن زیاد مینوں انعام دے گا۔ گرامی قدر حضرات اے بے ایمان لے کے چلا گیا، بڑے عجیب و غریب قسم دے واقعات نے، اور میں ایک گل صرف عرض کر کے اس کے بعد اجازت چاہواں گا دوست احباب دے کولوں، چونکہ ٹائم کافی ہو چکیا۔ رات گزری، اگلے دن یزیدی اہل بیت رسول دا ایک قافلہ لے کے
کوفے پہنچے ابن زیاد دے دربار وچ امام پاک دا سر مقدس ایک تھال وچ رکھ کے نا یزیدیاں نے ابن زیاد دے سامنے کیتا روایات وچ حافظ اماد الدین ابن کثیر نے البدایہ لکھا ہے اس دنیا دے کتے دے ہاتھ وچ ایک چھڑی سی سوٹی پھڑی سی اس جدو امام حسین دا سر سامنے گیا نا اس بے ایمان نے وہ چھڑی امام حسین دے ہونٹاں تے مارنی شروع کی تھی ایک حضور دے صحابی بزرگ صحابی اس محفل وچ بیٹھے سن آپ نے جدو منظر ویکھیا تے اکھاں چوں آنسو نکلے فرمایا او ابن مرجانہ او ظالم دنیا دے کتے فرمایا انہاں لباں تو چھڑی ہٹا لے رب دی عزت دی قسم ہے میں اپنیاں ایناں اکھاں نال ویکھیا جنہاں ہونٹاں تے تو چھڑیاں مارنا پیا نبیاں دے امام انہاں ہونٹاں دے بوسے دیندے رہے ابن زیاد نے اعلان کیتا آکھن لگا اے سر لے جاؤ قافلہ لے جاؤ باقی بیبیاں جڑیاں بچیاں انہاں نو زین العابدین نو بھی لے جاؤ کتھے دمشق یزید دے دربار وچ روایات چوندا امام علی مقام دا سر مقدس نیزے تے ٹنگیا باقی سرہائے مبارکہ سب نیزیاں تے ٹنگے لے کے جدو کوفے دیاں گلیاں وچوں سر گزرے نا تے حضور دے ایک صحابی جنہاں دا نام ہے سیدنا زید بن ارقم رضی اللہ تعالی عنہ آپ دے جدو گھر دے کولو گزریا نا زید بن ارقم اپنی مکان دی چھت تے بیٹھ کے قرآن پاک دی سورہ کہف پڑھ رہے سن ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا آپ نے جدو ایک قرآن دی آیت پڑھی نا تے حضرت امام حسین دا سر مبارک کے نیزے تے سی جدو ادھروں آواز آئی نا میرے امام دا رخ منور ہویا زید بن ارقم دے مکان وال اینج گھم کے نا سر اپنا چہرہ کر کے زید بن ارقم دے مکان وال ایک قرآن دی آیت پڑھ کے ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا آپ نے آیت پڑھ کے فرمایا او زید بن ارقم منے اصحاب کہف تے رقیم دی دیوار والیاں دا واقعہ بڑا عجیب ہے پر سن حسین دا کربلا وچ شہید ہونا تے نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھنا ہی اودے تو بھی زیادہ عجیب ہے نماز محبت دکی راز دساں تو ویکھی نہیں تیراں دی چھاں تھلے پڑے کے ہے سوکھا کلام اللہ بستر تے پڑے نا ہے سوکھا کلام اللہ بستر تے پڑے نا ہے مشکل پڑھن نوکنے سے تے چڑھ کے امام علی مقام رضی اللہ تعالی عنہ کربلا دے میدان اتنیاں قربانیاں پیش کی تھیاں تے عرض کی تھی مولا تیرے دین کی خیر ہو یا الہی میں آؤں گا کشتی کنارے لگا کے یہ عباس قاسم یہ بھائی بھتیجے سب آئیں گے تیرے پاس گردن کٹا کے گرامی قدر حضرات اہل بیت رسول دی محبت لے کے آئے ہو اللہ اسے محبت جی زندہ رکھے ایدے وچ موت عطا کرے انہاں دوستاں ماں اپنے پاک دا اہتمام کیتا اللہ انہاں دی کاوش قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین